سجنے آیا حاجت روا نبی سدا مشکل خوشا نبی سدا مشکل اج خوشیاں ہے چوہار آیا نبیاں دا سردار سج کے گلیاں تے بازار آیا حاجت روا نبی ہاتھ بلند کر کے ہے گری کسے وڈے گھر راز بھائی کوئی بچہ پیدا ہو گیا ان گھر دے اُتے سوال ہی بڑے بڑے منگنا لے بنا سجا میں داری عبداللہ دے سوالیاں دی بھیڑے مومن موالیاں حلالیاں دی بھیڑے سوگات پوجی دنیا تے سلوات برسات لے کوئی خوشیاں دی برسات آیا حاجت روا نبی ہاتھ بلند کر گیا علی لال کا